جدو کندہ دسن مدینے دیا کئیاں ساریاں ٹھر دیا سینے دیا دلوں حسد تے بغل تے کینے دیا وابر گڑ مجایا ہندیاں نے ہر پاپی دل دیا دو گے ہر خوب صفائیاں ہندیاں نے صحابہ دستے معدل مومنین دستے اللہ کے نبی کے سفر میں جاندے دور نکل جاندے صحابہ بھی نال ہوندے کہ جدوں میرے نبی واپس مڑدے آرام دے نال سلو لگے آندے کہ جدوں مدینے دے قریب ہوندے دوروں مدینے دیاں دیواراں تے کنڈاں نظر آندیاں کہ اللہ کے نبی اپنی سواریوں پہ کر لگدے تے صحابہ کہندے نبی مدینے دیاں کنڈاں تے مکان دیکھ کے تے تسی اپنی سواری کے کر رہی ہے تے اللہ کے نبی فرماتے مدینہ ساڈے نال پیار کردا ہے اسی مدینے نال پیار کر رہے ہیں ایدی محبت کی نشانی اور مدینے چ بڑا سکون ہے مکے والے نے آپ نے بڑا تعریف کیا کہ مدینے آ کے اللہ نے بڑا سکون دیا مدینے نال بڑا اللہ سواری کو ریز کر دینا کہنے لگے مدینہ نظر آ گیا مدینے دیا